علیکم مسیرو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے مسیر میرے ٹھیک ہوسن۔ جے کسے دی طبیعت ہے ماڑی نیویں، اللہ پاک صحت دیوے۔ تے دوستو، تہانوں کل دسیا سی کہ ہو سکدا اسی لاہور جائیے۔ تے اج دا اپنا ولاگ ہے، پنجاب دا، پورے بلکہ پاکستان دا بڑا نامور شکاری ہے لاہور دے وچ۔ اج چلے اسی انہاں دے کول، گل بات ساڈی ہیگی سی انہاں نال تے تحفہ لیاواں گے انہاں کول بہت اچھا، نالے تہانوں انہاں دا شوق وکھاواں گے تے انہاں نال ملاواں گے۔ بڑا اچھا شکاری ہے تے شیڈول دے مطابق نہا دھو کے فیر انشاءاللہ ٹکرنے آں۔ اک دوست ہور وی ہے، اٹھدے نال اوہدی پہلے کال آئی ہے، بھائی ارشد، اوہ ہووے گا نال، اوہنوں اتھوں لواں گے راہ چوں۔ اس توں بعد میرا مسیر کاشف نذیر، اوہنوں لواں گے، سدھا فیر لاہور۔ آؤ فیر ساڈے نال، نہا دھو کے فیر کرنے آں گل۔ ہاں جی مسیرو، ہو گئے ریڈی۔ بتی کونی آئی، مڑ اوسے والی کار تے جیہڑا ٹھر گئے۔ تے بھائی ارشد نال وی رابطہ ہو گیا ہے، بس پہنچیا کھڑا ہے۔ اوہنوں لے کے اگے جناب کاشف نذیر بیمار رہندا ہے، چلو میں کہیا توں لاہور دوائی وی لئی آ سا۔ تے آؤ فیر اج چلیے لاہور، تے لانے فیر راہ چ وی شغل میلہ۔ آؤ فیر ساڈے نال۔ ہاں جی مسیرو، لاری چ آ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چنگا مسیراں۔ واہ واہ مسیر واہ۔ ٹھیک ہے مسیر، میں دعا کری ہے۔ رب راکھا، رب راکھا۔ چلو، ہن آپاں نوں اللہ دی خیر ہے نا بابا جی۔ پاک دے صدقے خیر کر۔ لے مسیرو، ہن آپاں نوں ٹینشن نہیں۔ ہن بے دھڑک ہو کے جاواں گے، اگے نصیب جو تقدیر، آدھے احتیاط کراں گے۔ تے مسیر دی دعا ڈھیک گئی بابا جی، چس آ گئی۔ آؤ فیر چلیے گا۔ ہاں وی پہلے کی حال ہے؟ فٹ ہے؟ چلو اللہ میاں تینوں خیر کرے۔ ہاں جی مسیرو، کی حال ہے؟ بس اسی اپڑ آئے آں، بھائی ارشد اگے کھڑا ہے، رابطہ ہو گیا تے اللہ خیر کرے۔ تے مسیرو یار نا، جدوں وی گھروں نکلو، ماں باپ نوں مل کے، ماں باپ دیاں دعاواں لے کے نکلیا کرو۔ باقی جو تقدیر ہے، اوہ تاں فیر ہوندا ہی ہے۔ تے میرا مسیرو سسٹم ایہہ جیہا ہی ہے، میں تاں ایویں کوئی آکھے تے اک ہی چکر چلیا کھڑا۔ میرے ابے نال بڑے شغل میلے ہوندے ہن۔ تے اوہ جدوں دعا دے دیندے نا، ماں باپ، تے دل نوں بڑا سکون آندا ہے۔ تے اک نا بندہ مطمئن جیہا ہو جاندا ہے تے بڑی تسلی نال بابا جی بے فکر ہو کے میں جاندا ہوناں، لیکن اپنی احتیاط بہت ضروری ہے۔ ایہہ نہیں نا ہن اکھیں نوٹ لوے بندہ، وی گڈی چھڈ دے ویلے آپے لگی جا، نہیں۔ تے ماں باپ نال پیار کیتا کرو، ماں باپ دیاں دعاواں لیا کرو۔ دعاواں جیہڑیاں ہوندیاں نا، تقدیراں بدل دیندیاں ہوندیاں نیں۔ ماں باپ دی دعا جیہڑی دلوں نکلدی ہوندی نا، اوہ بہت پاورفل ہوندی ہے۔ اوہ بھائی وی اگے کھڑا ہے تے فیر اوہنوں پھڑنے آں۔ بیچارے نوں میں کھلوایا بڑا چر۔ عینک جی پئی، عینک شینک لا لئیے۔ لے لے لے، واہ جی واہ، واہ واہ نہیں لگدی پئی۔ ہاں، ٹھا ٹھا آ گئی کہ۔ چلو ٹھیک ہے باؤ۔ ہاں جی مسیرو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اے بھائی ارشد ہے، ملے کا وٹو، اپنا بھرا متر۔ ایہہ نا بھائی نے مینوں آکھیا کہ جنی ساجھرے ہو سکے بھئی آپاں نکل جائیے۔ میں لاہور ہے، اتھوں پاک پتن دا علاقہ تسی ویکھیا ہونا ہے، پاک پتن توں اگے ہی دریائے ستلج والے پاسے بھائی دا گھر ہے نعمت پور۔ اتھوں میاں لے تے ہن اسی اگاں چلے آں، ہالی پاک پتن توں پچھاں ہی ہے۔ اگاں اک ہور ساڈے کول کچ وج گئی۔ او کاشی نوں اسی آکھ بیٹھے آں، بس توں باہر نکل، کیونکہ اوہدے وی بڑے فون آئے نیں، کتھے رہ گئے جے، کتھے رہ گئے جے۔ میں اوہنوں آکھیا، توں باہر نکل تے کھلو۔ اوہدے ہن دو فون آئے کھڑے، میں باہر کھڑا، کتھے رہ؟ میں کہیا، بس 2 منٹاں چ آیا۔ تے ہالی اسی بھائی تقریباً میرے خیال 5 کلومیٹر بن جاسی۔ 4، 5 کلو۔ 4-5 کلومیٹر بن جانا، تے بندہ وی ہے تتا جیہا۔ چلو، اللہ خیر کرسی۔ چلو، آؤ فیر ہن اگلا کرے کی بندا ہے۔ اسی پہنچ آئے تے بندہ کدے گیا آخر؟ بندہ ماتا ناراض ہو گیا، نہ گیا ہویا۔ او نہیں، نہیں، او فون سندا پھردا۔ سر دا پارا جیہا ہے نا تھوڑا جیہا، میں 80-90 دے نیڑے اپڑیا کر۔ جی، اللہ دے ناں تے معاف کر دیوے جی۔ ہاں، تے میں ویسے جاؤں۔ نہ اڈیک اڈیک تے یار، ویسے کوئی گل کھا۔ معذرت، معذرت، آ جا، بہہ جا۔ ویڈیو چلدی پئی اے۔ جنہاں نوں کدے نہیں فون کیتا۔ ویڈیو چلدی پئی۔ جنہاں نوں کدے فون نہیں کیتا، انہاں نوں وی فون کیتے نے، ٹائم گزارو تے میں ٹہلدا۔ او یار، اسی تھڑک گئے، میں یا ویلے ہو۔ بھائی، کی حال جی یار؟ بھائی، ٹھیک ہے۔ لو جی، آج تے اے ہن میں میاں نہیں کٹنا وچوں۔ چلن دئیے نظام سارا۔ فیر ویکھن یار ساڈا طور طریقہ بیلیاں دے نال کی سسٹم چلدا اے۔ سنا مسیر طبیعت دیاں، اتھوں آپاں اج تیری دوائی وی لیاونی اے۔ میں مسیراں نوں آکھیا اے، کاشی نوں وی نال۔ ٹھیک اے، بہرحال کھلو کھلو تے خراب ہو گئی بہت۔ ایندے ہن تیرا قصور۔ بابا جی، معذرت چاہنے آں۔ چلو ٹھیک اے مسیرو، چلنے آں جناب۔ ایتھے پہلے تاں پمپ تے رکساں، تیل شیل پوا کے، اس توں بعد جناب اگاں سدھا سفر جاری کرنے آں۔ اودوں مسیرا گل رکھی اے تہاڈے نال، اسی اوہلے تے اج نہیں رکھدے۔ مسیر، کی حال اے؟ فٹ؟ اینوں فل کر دے۔ کی آہندا، میٹر چیک کر لو۔ اے ماڑیاں خراشاں جی معلوم ہوندیاں نے اُتے آئیاں ہوئیاں۔ او ویکھو نا مسیرو، ہے نا؟ اوہ ٹھیک اے بابا۔ جناب مسیر، کی حال چال؟ بڑھیا۔ آہ ساڈا بھرا اے بابا جی، پرانا۔ ایتھے میں تیل شیل پاون آوے تے۔ اے وی مسیر اے اپنا، اپنے سارے مسیر نے۔ لے وی اپنی لاری وی گوتے کھاون لگ پئی اے۔ اچھا مسیرو، تیل آپاں پوا لیا تے ٹر پئے۔ اچھا نا، میں اوتھے میاں باہر کھڑا، ویڈیو جی بناندا پیا۔ اوہ سجے کھبے مسیرا لوک کھڑے ہن نا، ہن مینوں ایویں ویکھن جیویں سکھ تماکو نوں ویکھ رہے۔ تے وکھرا یار نا، گل ایہہ اے مسیرو، جیہڑی زندگی اے نا، ایہہ تہانوں اللہ تعالیٰ دی ذات، ایہہ تہاڈی اپنی اے۔ تے بے جھجک ہو کے چلیا کرو تے لوکاں بارے ایڈی ٹینشن نہیں رکھنی۔ ٹھیک ہو گیا؟ کیوں؟ دنیا دی فکر کردے کردے کئی مٹیاں نوں وڑ گئے۔ یار نصیر، ایہہ اوہ آہندے نا بھئی اچھا لوک کی سوچن گے؟ جے ایہہ وی اسی سوچاں گے تے فیر لوک کی سوچن؟ ہاں۔ بابا جی کھل تے جیوو، بابا جی کھل کے۔ جب مسیرو اسی ٹرے آں، یار راہ چ میاں اک شوق میاں لگیا پھردا، کتا چیک کرو، ہیں۔ واہ واہ۔ چنگا مسیرو، ہن چلنے آں، دعا کریا جے، اللہ خیر کرے۔ کدائیں کتے رکے تے مڑ جناب تہانوں کوئی دساں گے کتھے اپڑ گئے آں۔ لے وی مسیرو، اتوں کی اپڑ آئے آں تے ایتھے ضروری کم اے۔ بھائی ارشد نے وی چھوٹے نوں چھڈنا اے، کاشف بھائی نے وی، تے میں وی چھوٹے نوں چھڈنا اے۔ اگے سمجھ گئے ہوسو۔ آہ نال میاں لاڑے والی گڈی کھلی اے، ایہہ جا لوے۔ اسی مڑ باہر جیہڑا اے نا، اوہدا جی نوں کچھ ہوندا اے۔ مڑ پچھے نکلسیں باہر۔ میں وی اوتھے نہیں ویہندا پیا۔ ہاں جی مسیر، فریش ہو گیا، چھوٹے نوں چھڈ لیا، فیر چلیے اگے۔ چلو۔ ہاں جی مسیرو، کی حال اے؟ ٹھیک ہو؟ مسیرو، بڑے اٹھ کے اج سارا لاہور چیریا اے۔ تے آہ وجے آں انڈیا تے پشاورے۔ آہ بڈالا پنڈ ہیگا، جتھے آپاں چلے۔ ایتھوں پراں جھاتی مارو تے انڈیا آ جاندا اے۔ آؤ ہن تہانوں اگے جا کے ملانے آں۔ پر ایہہ اے بھئی اٹھ بڑے گئے آں یار، تھکاوٹ بڑی ہو گئی۔ اوہدی وجہ ایہہ اے کہ اج لاہور دے وچ کتی چیکاں بڑا، اشارے، رش بڑا، اللہ معاف کرے۔ اگے وی آ تے جانے آں، پر اج تاں چلو اخیر ہو گئی۔ لے وی مسیرو، پہنچ آئے آں بڈھانہ پنڈ۔ اگے ہن چلنے آں۔ بڑا پیارا پنڈ ہے جی، ماشاءاللہ، بڑا پرسکون، بولی بڑی مٹھی ہے۔ ہاں جی مسیرو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ لو جی، انتظار دیاں گھڑیاں ختم ہو گئیاں نیں تے اسی پہنچ گئے ہاں جی اپنے پنجاب دے نامور شکاری ڈاکٹر عابد بڈھانہ صاحب۔ ماشاءاللہ، بہت اچھا شوق وی ہے ایہناں دا، تے جو ایہناں دے جانور نیں نا، اوہناں دا وی اک بڑا نام ہے۔ تے بڈھانہ صاحب دا اک فیمس جیہڑا کتا ہے نا جی، اوہدا تعارف ایہہ تہانوں آپ کراون گے۔ ڈاکٹر صاحب، اپنا جیہڑا مشہور کتا ہے جی، اوہدا تسی آپ ہی اپنے آپ تعارف کراؤ۔ السلام علیکم جی، ویڈیو ویکھن والے سارے شوقین بھراواں نوں۔ جیہڑا ایس ٹائم چل رہیا اوہ تے باکسر، اس توں پچھے رینڈی گزر چکیا، بچھو گزر چکیا ہے، ہیپی گزر چکیا، دا بچہ۔ جانور اللہ نے اج تک جنے دتے، سارے ہی اچھے دتے نیں۔ بندیاں دیاں نیتاں تے گلاں مکدیاں۔ بالکل۔ نیت اچھی رکھو، اللہ چنگے کتے ہی دیندا، ماڑے گھٹ ہی نکلدے نیں۔ ٹھیک ہے جی مسیرو، ڈاکٹر صاحب نے میاں کھانے دا اہتمام کیتا ہے تے فیر انشاءاللہ دوبارہ ملنے آں۔ ہاں جی مسیرو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا جی، کھانا وغیرہ کھا لیا؟ تے تہانوں دسیا سی ڈاکٹر صاحب کولوں گفٹ ملنا ہے جی۔ تے ایہہ ڈاکٹر صاحب نے اپنا گفٹ دتے نیں۔ ڈاکٹر صاحب دا مشہور کتا باکسر تے ڈریکو دیاں بچیاں نیں۔ ایہہ مادی نیں دوویں، ٹھیک ہے۔ ایہناں چوں اک اپنی ہے۔ تے ڈاکٹر صاحب دی کمال محبت ہے۔ باقی ایہہ ملنے فیر ڈاکٹر صاحب دے ڈیرے تے، تہانوں باکسر وی وکھانے آں انشاءاللہ۔ مسیرو، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ڈاکٹر صاحب دے ڈیرے پہنچے آں تے آہ ڈاکٹر صاحب دا شوق ہے جی۔ کتا چیک کرو۔ ڈاکٹر صاحب، کتے دا ناں کی ہے؟ ایہدا ناں جی کالو بدمعاش۔ کالو بدمعاش، واہ، کیا بات۔ عمر ایہدی 2 سال آ۔ ماشاءاللہ، سوہنا جانور ہے جی۔ عمر ایہدی جی 2 سال آ۔ اچھا۔ ایہہ ارشاد کاٹھیا۔ اچھا۔ ایہہ اوہناں کولوں ہن لے کے آئے آں۔ ٹھیک ہے۔ ماں ایہدی جی میجر خادم والے جگر دی بلڈ لائن چوں آ۔ 2 سال دی عمر آ۔ اوہ 2 سال دا میاں پٹھا ہے، ماشاءاللہ، چنگا قد کاٹھ والا، بہت سوہنا جانور ہے۔ اللہ تعالیٰ نصیب کرے۔ ہاں جی مسیرو، ایہہ وی شوق ہے جی ڈاکٹر صاحب دا۔ ڈاکٹر صاحب، دسیا جی تھوڑا جیہا ایہدے بارے۔ ایہہ عرفان ہے جیہڑا آلے شکرے دا بچہ ہے تے بیٹل دی دھی دا بچہ ہے۔ ایہہ 8 مہینیاں دا ہو گیا، نوویں چ لگا ہے۔ مسیرو، ایہہ جی ڈاکٹر صاحب کول کتی چیک کرو، ماشاءاللہ کمال ہے جی۔ ایہہ جی پپو دی دوہتری، پپو کنگ دی، تے جھیڈوآں والیاں کتیاں چوں۔ ہاں جی مسیرو، ڈاکٹر صاحب دا تسی شوق تاں پچھلا ویکھ لیا ہے، بہت معیاری شوق ہے، اوہدے چ کوئی شک نہیں ہے۔ ڈاکٹر صاحب دا مین ٹاپر، جیہنے بڑا ناں کمایا ہے، باکسر۔ آؤ جی، ہن تہانوں اسی باکسر وکھانے آں ڈاکٹر صاحب دا۔ لو جی مسیرو، ایہہ ہے جی باکسر۔ تسی ناں سنیا ہونا ایندا، بہت اچھا جانور ہے، قابل تعریف۔ ایہہ جی ڈاکٹر صاحب دے شوق دا مین ٹاپر باکسر۔ ڈاکٹر صاحب، تھوڑا جیہا ساڈے مسیراں نوں نا باکسر دی تھوڑی جیہی ہسٹری وغیرہ دسیا جے۔ ایہہ دلے وٹو والے پھدے دا بچہ اے جی۔ دلے وٹو والے پھدے دا بچہ اے تے بتونے دا پوترا تے کھوکھراں والا سینڈو، ایہہ سینڈو دی دھی دا بچہ جی۔ ہاں جی مسیرو، تسی باکسر ویکھ لیا جی، زبردست جانور اے جی۔ ایہہ ڈاکٹر صاحب دا ایہہ کہنا اے کہ ایس ٹائم جو کتے the condition اے نا، بھاویں کل کوئی لے آوے تے 11ویں مہینے لڑ رہیا اے۔ تے کوشش کراں گے تہانوں انشاءاللہ شوق وکھاواں گے تے باکسر دی لڑائی وی تہانوں وکھاواں گے۔ بہت اچھا جانور اے۔ باقی تہانوں پتہ اے، جنہوں نہیں پتہ اوہدے واسطے ڈاکٹر صاحب نے تہانوں دس دتا تھوڑا۔ ہاں جی مسیرو، تسی نیو لاہور گروپ صدر ڈاکٹر راوت صاحب دا شوق ویکھیا اے، ماشاءاللہ کوئی شک نہیں اے اوہدے چ، بہت معیاری شوق اے۔ تے باکسر وی تسی چیک کر رہے او۔ باقی ڈاکٹر صاحب دی کمال محبت اے، بہت اچھی مہمان نوازی ساڈی کیتی اے۔ ہن اسی ڈاکٹر صاحب کولوں اجازت لینے آں تے انشاءاللہ فیر ملاں گے۔ ڈاکٹر صاحب، تہاڈی محبتاں دا بہت شکریہ۔ تہاڈی مہربانی بھائی جی، تسی آئے۔ نہیں، نہیں۔